ہاں۔ فرزند طیب تشریف لیاندن جناب ملک اسد علی طیب صاحب، جناب ملک اسد علی طیب صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ احباب ذی وقار دوستو، میری طرفوں محبتاں بھریا سلام، مختصر جیہی حاضری۔ استاد محترم توں اجازت لیندے ہاں، عقیدتاً شعر کہ جینوں پال لیاندا اے سین میری، پورے اسد 18 سال اے۔ مہربانی۔ جینوں پال لیاندا اے سین میری، پورے اسد 18 سال اے۔ اسے لال نوں ویکھیو سائے قسمت، مڑ کسدیاں برچھیاں نال اے۔ ہتھیں اپنے تحت الحنک ولائی اس، میری سین دا صبر کمال اے۔ جیہدا خاک شفا بن خون گیا، او پیر حسین دا لال اے۔ استاد جی شعر اے کہ جیہڑا نہ ہووے مان زمانے دا، اس ناں دی لاج رکھی وے۔ جیہڑے ہاں چ درد غریب دا ہووے، اس ہاں دی لاج رکھی وے۔ جیہڑی راحت ہووے اسد زمانے دی، اس چھاں دی لاج رکھی وے۔ جیہڑی چکیاں پیہ کے بچڑے پالے، اس ماں دی لاج رکھی وے۔ مہربانی۔ استاد جی، تہاڈی نذر شعر کہ جدوں بخت دی کھیڈ عروج تے ہووے، آپے ول آ ویندن شاہی دے۔ جیڈے اسد پترکڑے جاپھی ہوون، مڑ ہتھ نہیں چکدے ساہی دے۔ دھلے بخت تاں بوٹے ہی سک ویندن، بھلے وقت اچ گڈی ہوئی واہی دے۔ گاہ گاہے ہوئے جھکھڑ اجاڑ چھڑیندن تے پلے کجھ نہیں رہندا گاہے دے۔ اور خدا بخش عدیل دی نذر شعر ہے کہ جیہدے ٹاہن تے اڈی آؤ سانگیاں دی، میں تاں اوہ ککروٹا ہویوم۔ مہربانی استاد جی، کہ جیہدے ٹاہن تے اڈی آؤ سانگیاں دی، میں تاں اوہ ککروٹا ہویوم۔ جئیں نال اسمان رلائی رکھیا ای، اسے پینگھ دا جھوٹا ہویوم۔ اور اج وقت دی دھوڑ اچ دھوڑیا ہویا، بھاویں اسد ملوٹا ہویوم۔ جینوں وڈھ کے اپنا سر پیا کجے، اسے سر دا بوٹا ہویوم۔ مہربانی۔ اور ساڈی اڈیک ہے کہ اسے تانگھ اچ گئی اے عمر وہا، مڑ وقت ویانا آسی۔ مینوں پھٹے ہوئے ہک دینہہ مل پوسن تے چنگا وقت گزردا راہسی۔ جیہڑی دھائی اے پیڑ جدائیاں دی، کداں اسد وجود چوں جاسی۔ میں ترکلی بن کے سد پئے مارن، نہیں سندے پار دے واسی۔ اور اس توں بعد میرے تے لازم ہے کہ والد صاحب دے اک دو شعر کہ میرے مویاں ہو ویران گیا، تیرے تنگ زندان دا کے بنسی؟ میں ہونا نہیں کہے مننا نوں، تیرے ہر فرمان دا کے بنسی؟ اور کدی طیب دی یاد اچ رو پیوں تاں، تیری ہنج دے زان دا کے بنسی؟ میری جان جناب دا صدقہ سہی، تیری اپنی جان دا کے بنسی؟ اور آخری شعر کہ خوشبوئیں دا تاجر کیسر نہیں، میں صندل دی جڑ ہاں من ونج۔ خوشبوئیں دا تاجر کیسر نہیں، میں صندل دی جڑ ہاں من ونج۔ نہیں اس توں مہک وجود اچ رہی گیا، دھپ تے سڑ ہاں من ونج۔ اور اکھیں ہوندیاں طیب سنجانیاں نوں، تیرے بھرم دی اڑ ہاں من ونج۔ جئیں سڑ کے ہی تیرا سر کجیا ہے، اسے پگ دا لڑ ہاں من ونج۔ اور چوہدری صاحب، آخری شعر ہے، لیکن تہاڈی فرمائش پوری کردا ہاں کہ سر کٹ کے وٹی ہوئی پینگھ دیاں لاہیں ہک دینہہ ترٹنیاں ہوئیاں۔ سدا جٹ نہیں رہنیاں طیب، آخر باہیں باہیں چوں چھٹنیاں ہوئیاں۔ اور سجو ساہیاں ہی ساہیاں کڈھنیاں ہوئیاں، جداں تھکنیاں اٹھنیاں ہوئیاں۔ انہاں ٹر گئیاں رتی دے ماتم کرنے، انے ہڈیاں کٹنیاں ہوئیاں۔ السلام۔ اس نوں پک اے آصف وعدہ کہیندا اے، سچی گل اے منہ تے آوݨی اوکھی اے۔